میں اللہ رب العالمین ایک اہم اعلان کرنا چاہتا ہوں مسلمانوں جڑا سارے فرشتے آ گئے مجمع لگ گیا پنڈال سج گیا مسلمانوں فرشتیاں دا ہجوم بڑا لگ گیا جڑا سارے فرشتے آ گئے مالک کائنات خالق کائنات اس رب العالمین نے اپنے فرشتوں نے اعلان کیتا رب نے قرآن سے اعلان فرمائے مالک کائنات فرمائے وَإِذْ قَالَ رَبُّكَ میں دے دا پیا سارے نہ بولو جنہوں قرآن چنگا لگے تے آکھو ذرا حق چاہ کے سبحان اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو رب العالمین فرمائے میرے فرشتیو میں زمین تے اپنا نائب بناون والا ہاں میں زمین تے خلیفہ بناون والا ہاں میں زمین تے آدم بناون والا ہاں مسلمانوں جن رب نے اعلان کر دیتا سارے فرشتیاں نو رب العالمین نے دس چھوڑیا ول فرشتیاں نے جڑا جواب دیتا وہ بھی الہد آباد مالک کائنات خالق کائنات اعلان کر کے اللہ پاک نے آخیا جبریل ون زمین تو مٹی لایا مسلمانوں جڑا جبریل امین آئے زمین تو مٹی چاون لگے مٹھ بھری اس زمین بولیے جبریل کیا پیا کرے نہ فرمایا تینوں نہیں پتا مالک کائنات آڈر تھی گئے اللہ تیرے تے اپنا نائب بناون والا ہے پر بنے سی بھی تیرے وچوں مسلمانوں جبریل امین نے جڑا اعلان کیتا ول میں پچھلے جمعے بھی عرض کر دیا زمین نے پوچھنا کیتا جبریل رب العالمین کیوں پیا بنے دے انسان کو تے انسان کیا کرے سی اے خلیفہ کیا کرے سی مسلمانوں حضرت جبریل امین نے فرمایا زمین تینوں نہیں پتا آدم علیہ السلام کو اللہ بنے سیا اللہ بنا کے دنیا تے بھیجے سیا ولی ان دی اولاد دا سلسلہ چل سیا اندر چندے کو کار بھی ہو سن او دے تے گناہگار بھی ہو سن فرما بردار بھی ہو سن نافرمان بھی ہو سن بے ادب بھی ہو سن تابعدار بھی ہو سن اچھا جبریل جڑے نیکوکار ہو سن انہاں کو رب انعام کیا دے سی فرمایا انہاں واسطے رب العالمین نے جنات تجری من تحتها الانہار انہاں واسطے رب العالمین نے جنت تیار کی تھی انہاں واسطے اللہ نے جنت جناب والا محل تیار کی تھی اللہ نے جنت انعامات تیار کیتے نے میرے آقا علیہ نبی نو تھوڑا جائن کرو خالق کائنات مالک کائنات اللہ رب العالمین بے نیاز نے جنت بنا چھوڑی اچھا جبریل نے کو کارا کو جنت مل ویسیا انہاں کو تو جنت نصیب تھی سی جڑے گناہگار ہو سن سیاکار ہو سن انہاں واسطے کوئی عذاب بھی ہے یا کہنا فرمایا ہاں ہاں انہاں واسطے رب العالمین نے ہذہ جہنم التی کنتم توعدون اللہ رب العالمین نے انہاں واسطے جہنم دا عذاب تیار کیتا ہوا ہے اللہ انہاں کو آڈر دے سی جہنم وچ داخل کرے سیا اچھا جبریل جہنم کیا ہے فرمایا زمین تینوں نہیں پتا جہنم اتنی خوفناک ہے اگر ایک چنگاری جہنم دی اگ دی اج دنیا تے آ جاوے ساری دنیا جل کے راکھ تھی سیا ساری دنیا سڑ کے سوا ہو جا سیا ایڈی خطرناک مسلمانوں جڑا جبریل امین نے جہنم دا ذکر کیتا زمین دی چیخ نکلی رو پئیے وہاں کہ جبریل میں پہلے بھی بڑی پریشان ہاں بل میں کو زیادہ دکھ نہ دے تکلیف نہ دے حضرت جبریل فرمائے کیڑی با وجہ تو پریشان ہے وہاں کہ جبریل
ایک دیوار میں خانہ قدرت دے اندر ٹردی بدیاں اس طرح بھی حالت دے اندر چلدی پیاں اچانک میرا پیر ایک پتھر تے آئے ایک پہاڑ تے آئے اندے وچوں ایک میخ میرے پیر دے اندر چوب گئی ہے اج کروڑاں سال یا ہزاراں سال ہو گئے میرا پیر چبیا ہوا ہے پہاڑ دے اندر میں درد و الم برداشت کردی پیاں پر میرا پیر باہر نہیں نکلدا میں اب بھی تکلیف وچ ہاں پر میں کو جہنم دا ڈرایا نہ دے میرے کو جہنم دی بھا برداشت نہیں ہو سکتی مسلمانوں جڑا زمین گریاداری کیتی ہے بڑے آؤ فضاں دے نال رو پئی ہے جبریل کو ترس آ گئے جبریل اللہ دی بارگاہ چ واپس وال گئے اللہ فرمائے جبریل جی میرا بے نیاز مٹی نہیں لے آیا یا اللہ زمین میں کو تیرا واسطہ دیتے او رو پئیے میرا اللہ میں کو رحم آ گئے اللہ فرمائے میکائیل ہن تو مسلمانوں حضرت میکائیل علیہ السلام زمین تے آئے زمین پوچھیا میکائیل کیویں آیا ہے فرمایا مٹی چاون آیا مسلمانوں جناب والا زمین پوچھ دیے اچھا جبریل مٹی کو کیا تھی سی حضرت میکائیل فرمینے زمین اللہ ای مٹی کو ہے کہ ایو جا مجسمہ بنے سیا اللہ ای دے کو ہے کہ ایو جا برتن بنے سیا جن دے اندر اولیاء بھی آسنیاں نیکوکار بھی آسنیاں جن دے اندر اللہ دی معرفت دے خزانے ہوسنیاں مسلمانوں جڑا میکائیل نے گل دسیے زمین رو پئی اے میکائیل پر مہربانی کر میں اون ویلے کو ڈردی پیاں او نہ ہوے اللہ رب العالمین کو ایہو جا برتن میرے کو بنا دے چا پر اون دے اندر ابو جہل جے کافر ہوویں نمرود جے مغرور ہوویں فرعون جے لعنتی ہوویں بل او جہنم وچ پیالہ سٹ دتا ونے میرے کو جہنم دی اگ برداشت نہیں ہوندی مسلمان ہو بھی واپس وال گئے اللہ فرمائے کیوں نہیں لے آیا میرا بے نیاز زمین رنیے مینوں رحم آ گئے اللہ فرمائے اسرافیل تو بن حضرت اسرافیل علیہ السلام زمین تے آئے آ کے مٹی چاون لگے زمین ول بلندی اسرافیل مہربانی کر میرے کولو میرا حصہ جدا نہ کر میں ہوں ویلے کولو ڈردی پیاں واخرجت الارض اسقالها او دیوارو سی جدا تو سور پھکے سے تو جدا بانسری آواز لے سے تیری آواز دا آمن ہو سی اے پہاڑ بھی روئی دی طرح اڑ دے بدے ہو سے اے انسان بھی انہیں روئی دی طرح اڑ دے پے ہو سے نیا اے جدی اسرافیل میرے کولو او جناب والا غم برداشت نہیں ہوندا او اوکھا ویلا مینوں یاد پیا دے مہربانی کر میرے کولو میرا حصہ جدا نہ کر مسلمانوں میں قربان جاواں حضرت اسرافیل بھی سمجھ آندی پئی ہے کہ ویندی پئی ہے حضرت اسرافیل علیہ السلام بھی واپس وال گئے آخر دے اندر مالک کائنات فرمائے اسرائیل جی میرا بے نیاز اللہ فرمائے اسرائیل بن زمین تو مٹی لایا مسلمانوں حضرت اسرائیل علیہ السلام جنا زمین تے آئین زمین اویں رومن لگی ہے زمین اویں چیخن لگی ہے حضرت اسرائیل علیہ السلام فرمائے زمین خاموش آ جا اے بڈھیاں عورتاں دی طرح اے بالاں دی طرح رومنا دھومنا چھوڑ میرے اوتے تیرے رومن دا کوئی اثر نہیں ہوندا حضرت اسرائیل علیہ السلام فرمائے زمین خیال کر زمین سوچیا تے بڑی غلطی کیتی ہے کیونکہ اولاد دی نافرمانی اپنے والدین دے اعمال دی وجہ تو بھی ہوندی ہے پہلی دفعہ رب العالمین تیرے کولو کوئی شے منگی ہے اللہ تیرے کولو مٹی منگی ہے تے انکار کیتے دوجی باری رب منگی ہے تے انکار کیتے تیجی باری اسرافیل ہے تے انکار کیتے اگر تو پہلی باری من گھندی اللہ دی فرما برداری کر گھندی مٹی دے دے میں ہاں قیامت تک تیرے جو بڑھن والے کدی نہ فرمان نہ تھی میرا اسرائیل علیہ السلام نے زمین کو ڈرایا دھمکی دیتی زمین رو دی رہی اسرائیل مٹی لے کے اللہ دی بارگاہ مٹی لے کے اللہ دی اسی بات اللہ دی بارگاہ اللہ پاک فرمائے لے یا اللہ لے آئے اللہ فرمائے تیرے رحم نہیں آیا یا اللہ روندی تو بہوں آئی پر میرے کو تیرا حکم آئی میں تیرے حکم ادولی نہ کر سکتا اللہ فرمائے تیرے چ رحم کوئی نہیں آ میں تینوں ملک الموت بنا چھوڑیا اسرائیل علیہ السلام رومن لگ گئے اللہ فرمائے تو کیوں رونے
کہ یا اللہ تو مینوں ملک الموت بنائی، موت دے تسلط دیتی، لیکن جنہیں دنیا چ انبیاء سن، شہداء سن، صلاح سن، نیک لوگ آسن، انسان آسن، یا اللہ انہاں کو پتہ لگ وے سی جو اسرائیل روح قبض کرنی ہے، موت دیونی ہے، یا اللہ یہ تو میرے سارے دشمن تھی وے سن، میرے کو برا بھلا سدے سن۔ رب العالمین مالک کائنات خالق کائنات اللہ رب العالمین ماشاءاللہ جناب سید محمد اجاز شاہ صاحب جیو چینل سے لاہور سے یہاں موجود ہیں، اسا انہوں کو خوش آمدید آدھے اپنے شہر جھنگ دے اندر۔ اللہ رب العالمین مالک کائنات خالق، بڑی مہربانی کی بلا اللہ رب العالمین مالک کائنات قدم قدم تے کروڑا نیکی عطا فرمائے۔ تو ایک دفعہ کو سبحان اللہ۔ حضرت اسرائیل علیہ السلام رومن لگے، رب العالمین مالک کائنات خالق کائنات فرمائے اسرائیل نہ رو، یا اللہ اتوا تو میرے کو برا بھلا آکسن۔ اللہ فرمائے تیرا کوئی نا ہی نہ گھنسی، یا اللہ ہو کہ اللہ فرمائے کہیں کو بخار چ موت دے ساں، کہیں کو مرد چ موت دے ساں، کہیں کو جناب والا ایکسیڈنٹ چ موت دے ساں، کوئی دریا چ ڈب کے مار ویسی، کوئی مکان تلے آ کے مار ویسی، کوئی کیڑی شے تلے، کوئی کئی وجہ تو مرسی، وہ ہر کوئی ایو آکسن فلانے گولی ماریے تے بندہ مار گئے، فلانے موٹر سائیکل مارے تے بندہ مار گئے، فلانے کار ماریے تے بندہ مار گئے۔ اللہ فرمائے مرے سا میں تے ہن میں کوئی گال یاد آندی پئی سارے شجاباد شہر ہے نا قبلہ بھی ماجد صاحب قبلہ شاہ صاحب سارا شجاباد شہر ایک تحصیل ملتان دی، اون دے 4 دروازے نواب شجاع خان رحمت اللہ علیہ، نواب شجاع خان سارے شجاباد دا جائیں شجاباد کو بنایا ہا بڑا سونا جے میں چھوٹا جے شہر 4 دروازے ان دے دروازے بند تھی وے نان تقریبا آج تو 15-20 سال پہلے، ہن تک اوپن تھی گیا آبادی ود گئی ہے تے او اس ویلے ساڈے علاقے دے اندر شہر دے اندر اے داند سمجھو تو نا بیل او بیل اتنے سدھارے ہوئے ہوندے ہیں کہ او جڑے لوگ کوڑا کرکٹ چیندن صفائی کرن والے او بازار دے وچوں کوڑا کرکٹ کٹھا کرے نا اس بیل دے بورا رکھ کے تے او باہر لے ویندے ہیں تے او بیل اتنے سودے ان کہ اتنے اچھے ان کہ لوگ نالو گزرے نہ مرد عورتاں بچے کدی انہاں کسے نو کان بھی نہ ماریا آئی، او اتنے سیدھے سادے شریف ہیں۔ لیکن اس علاقے دے اندر ایک عورت آئی جے کو لوگ پاگل سدیندے ہیں تے ایک دیوار سویرے اٹھی عورت ایک چتاکا دروازہ ہے 4 دروازے ایک دروازے دنا ہے چتاکا دروازہ بے دنا ہے رشیشہ دروازہ بے دنا ہے ملتانی دروازہ بے دنا ہے ریلوے گیٹ دروازہ 4 دروازے نے شجاباد دے او ملتانی گیٹ دے وچوں نکلی تے انہیں ایو کچھ آواز دیا مریندا آ پہ نہ ڈاند دا پاگل جو رو دی میں کرندی ودی انہاں توجہ نہ دتی او ایک دروازے کو نکلی بے دروازے کو بے دروازے 4 دروازے پھر دی رہ گئی جلے آخری دروازے تے پہنچی ان دروازے دے اندر داخل اوہو ڈاند وہ بیل جائیں کریں کسی نو پوچھ بھی نہ مارے آئی لیکن او نالو گزری انہیں میں سنگ مارے عورت مر پئی لوگاں کو پچھے پتہ لگا مریندا آپ نہ نہیں سمجھے مریندا آپ نہ باہر والے سمجھ آئیے تو مریندا آپ نہ اللہ فرمائے اسرائیل پریشان نہ تھی کریں کوئی تیرا نا ہی نہ گھنسن آپس لڑ کے مر ویسن اللہ اکبر۔ بہرحال اسرائیل کو تسلی مل گئی، اسرائیل کو وہاں کہ چلو مولا میری جان تو چھٹی۔ بہرحال مٹی پہنچ گئی مالک کائنات خالق کائنات فرمائے میرے فرشتیوں جی مولا ان دوتے ہن بارش وساؤ، ایک دفعہ کو سبحان اللہ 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 امام الانبیاء دی ذات دے غلامو رب العالمین مالک کائنات خالق کائنات فرمائے جبریل جی میرا بے نیاد علماء فرمیدن 3 فرشتہ دی مدد رب نے گھدی ہوئی اسرائیل نو کڈ چھوڑیا جبرائیل میکائیل اسرافیل اللہ پاک فرمائے جبریل جی میرا بے نیاد آؤ اللہ فرمائے آدم دی مٹی اتے پانی بساؤ مسلمان علماء فرمیدن اسرائیل زمین دوتے 4 جگہ تو مختلف قسم دی مٹی لے کے گئے جویں مٹی مختلف اقسام دی آئی لوگاں نے طبیعت جناب والا اے جذبات مختلف قسم دے
شکلاں بھی مختلف قسم دیاں ہو گئیاں. بہرحال رب العالمین فرمائے جبریل آدم دی مٹی تے پانی وساؤ. یا اللہ کیڑی شے دا پانی ہوئے؟ آب کوثر دا پانی ہوئے, آب زمزم دا پانی ہوئے, آب حیات دا پانی ہوئے. اللہ فرمائے جبریل نہ آب حیات دا پانی ہوئے, نہ آب کوثر دا پانی ہوئے, نہ آب زمزم دا پانی ہوئے, نہ آب حیات دا ہوئے. یا اللہ پانی کیڑی شے دا ہوئے؟ رب العالمین فرمائے آب غم دا پانی ہوئے. میرا اللہ کتنے سال بارش رساؤں؟ اللہ فرمائے جبریل 39 دی یا 39 سال غم دے پانی دی بارش ہوئے. یاد رکھو او ایک سال دنیا دے 100 سال دے برابر ہوندائی, یا او ایک دی دنیا دے ایک سال دے برابر ہوندائی. رب العالمین فرمائے 39 دی غم دے پانی دی بارش ہوئے. مسلمانوں 39 دن یا 39 سال غم دے اندو دے پانی دی بارش وسدی رہ گئی, ازمائش دے پانی دی بارش وسدی رہ گئی, دکھاں دے پانی دی بارش وسدی رہ گئی. یہ 39 دی مک گئے. اللہ پاک فرمائے جبریل ہن رک جاؤ. یا اللہ ہن کیا کروں؟ اللہ فرمائے ایک سال یا ایک دن خوشی دے پانی دی بارش ہوئے. اس واسطے مسلمانوں رب العالمین مالک کائنات نے انسان دی تخلیق جو انج کیتی ہے, انسان دی زندگی زیادہ تر پہلے دکھاں دے بعد جو خوشیاں دینی, کیونکہ فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. خوشیاں ہی واسطے جناب والا ہن میں ایک دوڑا پڑھنا چاہنا, آنکھوں دا پڑھا. اس وقت علماء فرمیندے نی مسلمانوں جنا بھائی نور العارفین بڑی دیر نہ لانے یار, دیکھنا نہ میں بھی دیر لا دے سائیں. اللہ کے کائنات مالک کے کائنات اللہ رب العالمین انسان کو غم زیادہ دے دے, مسلمانوں خوشیاں دے موقع گھاٹاں دے نی. اس وقت علماء فرمیندے صبر کیتا کر, پہلے غم آسن پیچھے خوشیاں آسن. تے میرے شعر شجاباد دا شاکر بول پہ, شاکر شجابادی بول پیا دے انسان اگر اللہ ازماوی تا پریشان نہ تھیا کر. خدا دی قسم کئی سال تھی گن شاکر شجابادی فالج دا مریض پر کئی ہمت نسی ہاری, کئی جگہ ہاتھ نسی ودھایا. رب العالمین تے آسرا رکھے تے ول او جواب لے دیا دے ہر سہادی راحت موڑ کھڑے, ہر سہادی راحتے موڑ کھڑے, تے ہر موڑ تے درد علم آسر. نہیں سمجھے؟ ہر سہادی راحتے موڑ کھڑے, تے ہر موڑ تے درد علم آسر. کہیں موڑ تے حوصلہ نہ ہاری, یہ حوصلے تیرے کم آسر. شاکرہ دے ہے غمدار رشتہ خوشیاں نال. کہ ڈاکٹر صاحب غور فرماؤ, ہے غمدار رشتہ خوشیاں نال, تے اگو خوشیاں تے پچھو غم آسر. تو غم دی فصل پکا شاکر, پچھو خوشیاں آپے جم آسر. نعرہ لا یار ایک ذوق رہا اچھے ماتھا پکت بھی آوے دے گھبراوی نا, جدا تو گھبرا سے نا. اللہ فرمے دے ان اللہ مع الصابرین. بل میں کیوں نہ آکھاں اے ہر سہادی راحت موڑ کھڑے, تے ہر موڑ تے درد علم آسر. قبلہ کاری صاحب توجہ فرماؤ, ہر سہادی راحت موڑ کھڑے, تے ہر موڑ تے درد علم آسر. کہیں موڑتے حوصلہ نہ ہاری, یہ حوصلے تیرے کم آسر. اے
غم دا رشتہ خوشیاں نال تے اگو خوشیاں تے پچھو غم آسن تو غم دی فصل پکا شاکر پچھو خوشیاں آیا پہ جم آسن بڑی مہربانی میرے نبی دے غلامو اللہ تو جا محبتاں ذوق رو سلامت فرمائے ذرا ایک دفعہ اللہ کو جا سبحان اللہ ہلی سبحان اللہ نیا کریم اللہ شاہ صاحب کیا سن جو میں لاہور تو آیا ہے بولیں دے کوئی نہ جھانگا لے میرے آقا دے غلامو غور فرما تھوڑی من آواز کھولو خلا کے کائنات مالک کے کائنات نے آدم علیہ السلام دا خمیر تیار کیتا مسلمانوں جنہ گارا بن گیا ہے رب العالمین مالک کے کائنات نے آرڈر کیتا میرے فرشتے ہو جی مولا اللہ فرمائے آدم دی تخلیق کرنی ہے مسلمانوں رب العالمین جنہ آرڈر کیتا 60 غاز آدم دا قد تیار ہومن لگ پیا جنہ 60 غاز آدم علیہ السلام دا قد تیار ہویا ہے اللہ فرمائے جبریل جی میرا بے نیازا اللہ صحیح فرمائے آدم دی تخلیق کرو میرا اللہ کیویں کرو علماء فرمائے اللہ فرمائے پیر انج بناؤ فرشتہ پیر انج بنائے اللہ فرمائے ہاتھ انج بناؤ اے سرسری طور تے عرض پیا کردہ گزشتہ جمعہ بھی شاید عرض کیتا ہے پر حال رب العالمین نے سارا جسم فرشتہ کو تیار کروایا پر جڑا چہرے مبارک دا وارا آیا میرے رب نے فرشتہ نو منع فرمایا اللہ فرمائے میرے فرشتے ہو جی مولا فرمایا رک جاؤ آدم دا چہرہ تسا نہ بناؤ یا اللہ کیوں نہ بناؤ پیر سادے کولو بنوائی نہیں ہاتھ سادے کولو بنوائی نہیں یا اللہ اے سینہ سادے کولو بنوایا یا اللہ اے گردن سادے کولو